درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار گلشن علماء کی بہار عاشق رسول گدائے اولاد بطول جناب علامہ الحاج مولانا خوشی محمد انصاری قادری دامت برکاتہ العالیہ خطیب جامعہ ہادہ، مہمانان گرامی محترمی و مکرمی جناب سیٹھ محمد افضل صاحب، جناب علامہ صاحبزادہ مولانا حافظ غلام مصطفیٰ صاحب، جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب، محترمی و مکرمی جناب محمد اکرم چشتی سیالوی صاحب، زینت القراء استاد الحفاظ جناب مولانا قاری محمد سرفراز سیالوی صاحب، ذی وقار علماء کرام، سادات عظام فخر السادات حضرت علامہ صاحبزادہ پیر سید مدثر حسین شاہ صاحب اور قبلہ شاہ جی صاحب اور دیگر بزرگوں اور دوستوں، اج دیے پاکیزہ اور بابرکت محافل پاک مرحوم مغفور عاشق رسول گدائے اولاد بطول صاحبزادہ والا مرتبت جناب صاحبزادہ محمد ثناء اللہ قادری انصاری مرحوم انہاں دی روح نو ایصال ثواب دی خاطر برادران نے اور والد گرامی نے یہ اج دی محافل نو تشکیل دیتا جدا عنوان ہے شان پراواں دی، سادہ جا انداز شان پراواں دی۔ اپنا اپنا مزاج ہوندا ہے۔ قبلہ شاہ جی دا کی نام ہے جی؟ جناب صاحبزادہ محمد شفیق شاہ صاحب، ہاں جی اللہ اکبر، اور برادر اکبر جناب ثناء اللہ صاحب دے بھائی بھی بیٹھے نے، سارے دوست بیٹھے نے، تاہم خلاق عظیم دی پاک اور مقدس کلام دے وچوں معروف ایک آیا کریمہ تلاوت کیتی ہے۔ میری جماعت دے جلیل القدر علماء بیٹھے نے، جتھے اذ اذ وذکر قرآن چاہیا نا، اتھے اللہ اپنے مدینے والے مائی نال مخاطب ہے۔ جی ذرا غور کر، جتھے اذ اذ وذکر آیا نا، اتھے اللہ اپنے مدینے والے مائی نال مخاطب ہے۔ دا مطلب سادہ جا سمجھو، جدو گل یاد کرانی ہوئے تے آکھی دے تانوں او گل یاد ہے، فلانے ویلے اسی فلانی جگہ تے کٹھے ہوئے سن، اچھا جی تانوں او گل یاد ہے؟ اللہ فرمایا وذکروا، محبوب یاد کرو اس ویلے نو۔ ہن اللہ خود کہہ رہا کہ میرا محبوب حاضر ہے۔ ہاں ہاں، کوئی سمجھے یا نہ سمجھے مسئلہ سمجھنا ہے۔ علامہ انصاری صاحب خالق فرما رہا کہ وذکروا وَإِذْ أَخَذَ اللَّهُ، فرمایا محبوب یاد کرو اس ویلے نو، أَلَمْ تَرَ إِلَى الَّذِي حَاجَّ إِبْرَاهِيمَ أَلَمْ تَرَ كَيْفَ فَعَلَ رَبُّكَ بِأَصْحَابِ الْفِيلِ۔ اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، کیا تساں اس چیز نو نہیں ویکھیا؟ محبوب کیا تساں نہیں ویکھیا جڑا ابراہیم دے نال جھگڑا پیا کردا سی؟ جھگڑا کرنے والا نمرود ہے۔ ساری کائنات حادث ہے، صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب، اللہ قدیم ہے، حادث دی فطرت وچ بھول بھری ہوئی ہے، لیکن قدیم کتھوں بھلا؟ قدیم تو بھلن دی جاچ ہی نہیں اس مالک نو، نہ بھلو دے نیڑے میں او پہ پوچھن دیا الم تری الی الذی حاج ابراہیم۔ اے پیارے محبوب، کیا تسا نہیں ویکھیا ابراہیم دے نال کون پہ جھگڑا کردا سی؟ تے پوچھن والا کون ہے؟ قدیم، جڑا بھلدا ہی نہیں۔
نہ جا کے بیٹھو ذرا جڑا بھولدا ہی نہیں وہ پہ پوچھدا محبوب کیا تساں نہیں ویکھیا الم ترى كيف فعل ربك باصحاب الفيل کیا تساں نہیں ویکھیا ہن پوچھن والا مولانا اللہ ہوے تے پوچھدا کینوں ہے محبوب نو تے معلوم ہو گیا بھئی موبائل اپنے اپنے بند کر لو میرے کھڑے کنے کنے جڑے میں سارے بند کر چھڑے تہاڈی مہربانی ہے تہاڈے نالوں پنجاب وچوں مینوں زیادہ ہوندے ہے نا تے میں بند کر چھڑے نے منہ کھول لو موبائل بند کر لو سر نہ ہلاؤ سر ہلا کے نہیں گل کرنا منہ نہ جواب دینا ہے فرمایا الم تر الی الذی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ وَاذْكُرُوا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ فرمایا یاد کرو اللہ دی نعمت نو اللہ دی نعمت نو ڈٹ کے بولے ذرا اللہ دی نعمت نو یاد کدوں کرائی دا جدو کچھ دئیے پتہ ہی غریب سا میں تیرے نے مدد کی تھی تو امیر ہو گئے ہو یاد کرائی دا اللہ بھی فرماندا ہے ایڈو وڈا کیڑا احسان جے ہوئے جڑی سونی نعمت سی میرا مدینے والا او تے میں تانوں دے دتا ہے تے اجے بھی لے کے تواڈے کول شکر نہیں ادا ہو سکیا اس نعمت نو واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء بیٹھ جا یار بیٹھ جا ٹائم نہیں چینج کرنا بالکل آرام نہ بیٹھو نہ ڈسٹرب کرو چلن دے ٹھیک ہے سیٹ جنہ ہونا آ گیا ٹھیک ہے ٹھیک ہے میں نہ چھڑو لا پتہ نیڑے بہ جو سیانے بیانے ہو کے کام نہیں انجدہ کری دا مگر جو پھڑ لی کی فائدہ کم وہ کرو جڑا ہونڈے سنو رہے ہم تیانے نہ لاؤ گڈی انجن چل پوے نا تو پھر انہوں سیدھا سیدھا ہی جان دے رہے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے بولا ذرا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ یاد کرو اللہ دی نعمت علماء محدثین فرما دے لے مفسرین فرما دے لے اس نعمت تو مراد کون دوجی آیت سنو فرمایا لم تر الی الذین بدلوا نعمت اللہ حضرت عبداللہ بن عباس فرماتے نے نعمت اللہ تو مراد قبلی والا ہے میں پوچھا یا اللہ پھر فرمایا میں نعمت
نعمت دے دیتی وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ فرمایا نعمت میں دے دیتی ہے اس نعمت دا کفران نہ کرو گلی گلی چرچا کرو میرا شکریہ ادا کرو پھر کیوں نہ کہیے فضل بلولا اور کیا چاہیے فضل اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ پیار نہ پڑھو ذرا مل گئے مصطفیٰ قاری صاحب میں بڑے وسوق نال عرض کرنا میں آدم نے منگیا مصطفیٰ دے دے نہ ملیا حضرت نوح نے منگیا مصطفیٰ دے دے نہ ملیا حضرت شیش نے منگیا مصطفیٰ دے دے نہ ملیا حضرت آدم تا عیسیٰ علیہ السلام تک سارے نبی طلب کر دے گئے پر نہ ملیا اسا منگیا بھی نہیں منگ دے اور نے مل سانو گئے نے کسی صاحب منگ دے ہو رہے لے پر مل سانو گئے لے پھر کیوں نہ کہیے فضل بلولا اور کیا چاہیے منہ کھولو ذرا فضل بلولا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اللہ فرماتا ہے یاد کرو اللہ دی نعمت نو سبحان اللہ ہاں یاد کرو اللہ دی نعمت نو سب تو پیاری نعمت سب تو سونی نعمت میرا کملی والا سب تو سونی نعمت میرا کملی والا نالے اللہ نے یاد بھی بیلا کرایا سب زیادہ صحابوں کیڑا فرمایا اذ کنتم اعداء الف بین قلوبکم فرمایا جدو تسی ایک دوجے دے دشمن سو نکی نکی گل تو لڑ پیندے سو میں یار نو بھیجیا میں تواڈے دلاں وچ الفت بھی پا دتی تے تواڈا بھائی چارہ بھائی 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 بھی بنا دتے فرمایا میں تواڈے دلاں دے اندر الفت بھی پیدا کر دیتی ہن اگر کوئی بندہ کہے کہ میں تواڈے نال پیار کرنا او دا کمال کوئی نہیں کیوں کہے کہ میں پیار کرنا اللہ فرماندا پیار دی رت میں دینا سبحان اللہ پیار دی رت میں دینا پڑھے لکھے حضرات بیٹھے ہو میری سرکار نے فرمایا جڑیاں روحاں نے اصل تو ایک دوجے نو ویکھے ہے نا انہاں دنیا چ ہر شکل چ مل پینا ہاں ہاں انہاں ہر شکل چ مل پینا ہے او کی ہے بیجا رام نہ ہے سبحان اللہ کی جو مینوں اے دس نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت قبلہ بابو جی علیہ رحمہ گولڑے شریف دبے تاج بادشاہ آپ دی عادت قریبہ دی سی کہ آپ اپنے گھروں چل کے نا تے اسٹیشن ریلوے گولڑا شریف تے گڈی ویکھنا ہوندے سن کسی نے عرض کی حضور بابو جی روز ہی اسٹیشن تے جاندے نے کی گل ہے آپ نے فرمایا گل ہے پوچھیا بلا کے بابو جی کی کرن جاندے ہو اسٹیشن تے عرض کیتی ابا جی مینوں نا گڈی کولو سبق بڑا ملیا آپ نے فرمایا کی تینوں سبق ملیا
عرض کی ابا جی حضور انجن وال جدو ویکھنا نا او جواب دیندا ہے بابو جی آئے ہو تو میں کہنا آہو آیا وا تینوں ویکھن آیا کہ میرے کو سبق لے لو پہلو میں سڑدا جے تے پھر پچھلے نو کھڑدا جے گل ذرا سمجھنے والی تسبب دی پہلے میں سڑدا جے تے پھر پچھلے نو دوجی گل ہے ومن یعتصم باللہ فقد ہدی الی صراط مستقیم فرمایا آپ میں سیدھا رہندا جے تے پھر نال دیاں نو بھی میری سید سیدھی کرو تے آنے نہ لاؤ میں اس طبع دا بندہ نہیں تو انہوں پتہ بھی ہے بابا جی نے بھی پتہ تو انہوں بھی دادا جی نے بھی پتہ سارے انہوں بھی پتہ جنہیں آنا جانا بننے بیٹھ جاؤ اشارہ چھڑ دیو لا جو دیتا ہے فرمایا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اچھی بولو ذرا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ آج میں عرض کرنے بھائی بھائیاں دے وہ دشمن ہوں دے دیا باوا اے باپ سردا اے تاج محمد اے ماوا ٹھنڈیاں جچھاوا اے باپ سردا اے تاج محمد اے ماوا ٹھنڈیاں جچھاوا حضرات محترم اللہ نے دنیا تے رشتے بڑھائے نے علماء بیٹھے نے قرآن تے لحاظ نال سبحان اللہ سبحان اللہ اللہ نے فرمایا یا ایھا الناس اے لوگو انا خلقناکم اے لوگو میں تمہیں پیدا کیتا ہے میں تہاڈی تخلیق کرنے والا ہاں ایمانداری نے دسو قدرتی ہتھاں نال حضرت اللہ کرے تخلیق تے تخلیق کر کے اللہ فرماندا ہے فتبارک اللہ احسن الخالقین میں خود بھی سونا سا تے تینوں بھی سبحان اللہ لقد خلقنا الانسان فی احسن تقویم میرے پیرے باہولے حضرت جی سیڑ صاحب دا نقشہ کیویں بیان فرمایا آپ فرماندے لے بل چلایا بل چلا یا تر زمین عرش و فرش ٹکایا تھی بلیا سالو دے آئے سے نکالا اسا لکھ آئی چولی پایا حورانی دنیا نہ کر چیڑا ساڈا اگے جی
گھبرایا اسی پردیسی ساڈا وطن دراڈا میرا قوم بالباہو داؤ داؤ غم سوا فرمایا میرا احسان نہیں سمجھ دے ایک تے میں تو انہوں نعمت دیتی ہے اور دوجا تسی آپس وچ نکیاں نکیاں گلاں تو لڑ پیندے سو پھر یار دے آن نال میں تو آڈے دلاں وچ الفت پیدا کر دیتی اور انج دی الفت پیدا کیتی کہ بلال دا بھی میں پرا بنایا ابو بکر دا بھی میں پرا بنایا عمر فاروق دا بھی میں پرا بنایا سارے دے پرا بن دے گئے تے مولا علی فرماندے نے میں بھی چپ کر کے کول ہی بیٹھا سا مدینے دی بستی وچ میں کہ سونیا فلانے دا فلانا پرا فلانے دا فلانا پرا سارے دے پرا بنا چھڑے جی تے میرا کوئی پرا نہیں اچھی بولو ذرا اچھی بولو میرا کوئی پرا نہیں میرے مصطفیٰ نے مسکرا کے فرمایا تیرا پرا ہاں کملی والیا میرا پرا آپ نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ علی پنے کھچنا رہا انہاں دا بھائی چارہ تے میں دنیا تک رکھیا ہے تے تیرا بھائی چارہ کو ایتھوں دا تے نہیں فرمایا تو ایتھے بھی میرا ویر ہے قیامت نو بھی میرا ویر ہے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ فرمایا تو ایتھے بھی میرا ویر ہے اچھی بولو تو میرا ایتھے بھی ویر ہے قیامت نو بھی میرا ویر ہے لوکی کہندے نے جی قیامت نو حسب نسب ٹوٹ جانا حدیث تے کہہ دی ہے ایتھے بھی ویر ہے ایتھے بھی ویر ہے تے قیامت نو بھی تو ویر ہے آ مسلماناں میں تینوں عرض کراں حضرت شعیب علیہ السلام صحیفہ بیان کر رہے سن بابا جی صحیفہ بیان کر دیا حسن سیدنا یوسف علیہ السلام دا ذکر آیا جی جی سیدنا یوسف علیہ السلام دے حسن دا ذکر آیا اگر لیٹ دینے تے لیٹن دی عمر ہی انج دی ہے ہاں میں پتہ ہے لیٹن دی عمر ہی انج دی ہے انہاں نہ چھڑو اے پتہ نہیں کس صاحب نہ بیٹھے نے ہاں ان میں لمبی گل نہیں چھیڑ دا اے تی انہوں پوچھو جنہوں لگی ہاں انہوں پوچھو میاں صاحب فرماندے ٹر گئے نے صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب فرماندے نے پوری زندگی ساڑھے پرا نے ساڑھا نام لے کے آواز نہیں ماری یعنی اس قدر شفقت دا رنگ رکھیا ساڑھے تے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے او دلدار دلا دے وطنو چک بہارا ٹر گئے نے او دلدار دلا دے وطنو چک بہارا او بستی سجی او دسدی ساری تے کنڈ دیتی یاد یارا مسلمانوں میں بات عرض کر رہا حضرت شعیب علیہ السلام تھکے تو نہیں ذرا ہاتھ کھڑے کر کے دسو ہاں والا سارے زور نہ کہو سبحان اللہ توجہ قبلہ زور نہ کہو سبحان اللہ
بھائی صاحب فرما رہے نہیں اسی نہیں تھکے جے تسی نہیں تھکے تو میں تے اجے شروع ہویا تسی شروع ہوندیا ہی انج انج سر لان لگ پے دا مطلب ہوندا کچھ راضیاں کچھ نہیں راضی سر نہ لاؤ لبا نال ذرا جواب دیو لبا نہ جواب دیو سارے کہو سبحان اللہ حضرت شعیب علیہ السلام صحیفہ بیان کر رہے سن اور صحیفہ فجی بیان کر دیا آپ نے جمال یوسفی علیہ السلام دا تذکرہ چھیڑیا ایک بندہ وچ اٹھ کے کہن لگا جی جے میں آکھاں کہ میں یوسف نو ویکھنا ہے تے تسی وکھا دیو گے جاگو یار گل سنو جے فجی انہیں آکھیا جے میں آکھاں کہ میں یوسف علیہ السلام نو ویکھنا چاہنا تے تسی یوسف وکھا دیو گے آپ فرمان لگے تو ویکھنا شعیب نبی نے فرمایا آپ نے فرمایا کہ شیش علیہ السلام نے فرمایا کہ تو ویکھنا ہے عرض کیتی حضور میں ویکھنا ہے فرمایا پھر مصر وچ ایک کنواں اوتھے جا کے ڈیرا لا لے سرکار کدوں کون گے فرمایا جدوں آؤں گے جدوں آؤں گے ہن بھراواں دی گل شروع ہو گئی جدوں آؤں گے شاہ جی جدوں آؤں گے تو ویکھ لویں وہ جمال یوسف علیہ السلام جمال یوسف دے واسطے او کنویں دے وچ جا کے بہ گیا بغیر بتی تو بغیر چانن تو صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب 1200 سال اڈکیا ادھروں خواب آئی نبی فرمایا لا تقصص رؤیاک علی اخوتک اے میرے پترا پراوانو خواب نہ دسی پر آ تیری عزت نو جان دے نہیں میں جاننا یوسف کونے فرمایا بیٹا تو خواب جڑی ہے اپنے پراواں نو میاں صاحب فرماندے نے پائی پائیاں دے او ویری ہوندے یار پراواں دے دوکھی بھی ہوندے نے لیکن پراواں دیاں کنڈا رکھن والے بھی ہوندے نے بڑے نصیباں والے وہ بھرا ہوندے نے جڑے کنڈ رکھدے نے یا نال رہندے نے اگر ناراض نہ ہو تے بھراواں دی گل سناواں حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم قبلہ تے حضرت عقیل دو میں پرا مدینے دے بازار چو باہر نکلے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ مخدومہ کائنات معصومہ کائنات محسنہ کائنات میں تے ڈنکے دی چوڑ تے کہنا ہوں نا حضرت حوا تو لے کے تا قیام قیامت تک نہ زہرہ ورگی کو پہلیاں جو تھی ہوئی ہے نہ بعد ویستی ایسی ہوئی حضرات محترم ذرا ڈنکے دی چوڑتے میں کہنا ہوں نا پوری کائنات دے اندر میرے حسنین دی ماں ورگی ماں ہی کوئی نہیں میرے حسن تے حسین ورگا دین ہی کوئی نہیں حضرات محترم جے حسن حسین ورگا دین کوئی نہیں پھر زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں ہر کیڑی بات ارز کراں حضرات محترم بات ارز کر رہے ہیں پراواں دی گل رہنی ہے اج پراواں دی ہاں تسی ذرا ڈٹ کے پرا بن کے مینوں بھی جواب دے دیو سبحان اللہ
صاحبزادہ ضیاء المصطفیٰ تے حافظ غلام مصطفیٰ صاحب مینوں فرما رہے سن اج اساں تانوں سننا ہے. میں کہا تساں کی سننا ہے؟ میں سرکار دا ذکر چھیڑ کے تانوں دساں گا بھرا دولت کی نے. بھرا دولت کی نے. حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم. کون علی؟ کون علی بابا جی؟ کون علی شاہ شریعت تم علی شاہ طریق تم علی. یہ گل کون لکھ دے؟ حضرت شاہ شمس سبزواری ملتانی رحمت اللہ علیہ فرمانے لے شاہ شریعت تم علی شاہ طریق تم علی حق بحقیقت تم علی دم ہما دم علی علی جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے جنہ کھا دے تیرے ٹکڑے ٹکڑے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی لے. در پنج تل تو منگ دے در پنج تل تو منگ دے درویش تے ولی لے. در پنج تل تو منگ دے درویش تے ولی نے جنہ کھا دے تیرے ٹکڑے جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی. اگر ایک ولی دی گل کراں تے وقت چاہیدا ہے کہ کنے کنے علی آکھے تے کیویں کیویں علی آکھے. پھر وقت چاہیدا ہے. اشارہ ہی بڑا ہے. حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم مدینہ طیبہ دے بازار چوں دوویں بھرا آ رہے نے. ایک لطیف جی بات سمجھ لو عقیدے دی. چار بھرا ہون تے جڑی سیٹھ صاحب شان مولا علی دی ہے وہ تینہ دی تے نہیں. جاگ دے ہو سرکاراں جڑی شان مولا علی پاک دی ہے شاہ جی وہ تینہ دی تے نہیں تے پھر کیا تینہ نو بھرا نہیں آکھاں گے؟ آکھنا پوے گا. جڑی شان یوسف علیہ السلام دی ہے چیمہ صاحب وہ 11 بھراواں دی نہیں تے کی بھراواں دا انکار کر دیاں گے؟ نہیں بھرا تے مننے پین گے. ایویں نبی دیاں 4 دھیاں نے جے مقام زہرا دا تے تینہ دا انکار تے نہیں کیتا جائے گا. تینہ دا انکار تے نہیں کیتا جائے گا کہ 3 بھیڑاں نہیں بھیڑاں وہ بھی ہیں نے. لیکن یہ وکھری گل ہے. مولا علی بڑے آرام نال کہندے نے پیارے عقیل بھائی جی مولا علی حکم. ایک کدوں گل کیتی جدو زہرا پاک دا وصال ہو گیا کیونکہ حضور فرمایا سی میری دھی دے ہوندیاں علی سوچ بھی نہ سوچی. میری دھی دے ہوندیاں سوچ بھی نہ سوچی کہ میں دوجا نکاح کر لاں گا. رام نبو سیدہ پردہ کر گئیاں. حضرت عقیل نو بڑے ادب نال عرض کیتی پائی جان مینوں عرب دا کوئی ایڈا چڑھتا لالا خاندان دسو جڑا ازل تو بہادر ہوندا ہوئے کیونکہ تسی ماہر انصاب ہو. تسی خانداناں نو بڑا اچھا جان دے ہو تانوں نسلی پتہ ہے. حضرت عقیل نے مسکرا کے فرمائے پائی جان کی لوڑ پہ گی جے سنو گلاں بھراواں دیاں. ہاں ہاں اج تے بھرا نو دسن واسطے تیار نہیں ہوندا ہے نا. ایڈے نلائق چور نے. ناراض تو نہیں ہو گئے میری گل تو ہے نا. ایڈے نلائق چور نے. وڈا نکے نال گل کرنا پسند نہیں کرتا نکا وڈے نال گل کرنا پسند نہیں کرتا. حضرت تو حضرت علی المرتضیٰ نے فرمایا بھائی جان میں شادی کرنا چاہنا کوئی بہادر خاندان دسو. بڑے آرام نہ کہنے لگے قبیلہ کلابیہ دے اندر ام البنین علی او دے نہ نکاح کر. ام البنین او دے نہ نکاح
کر اے تاریخ عباسیہ نے دسیا قبلہ چشتی صاحب ذرا غور نہ میری بات ہے سننا میں پراواں دی گل چھیڑی ہے ہاں انہاں کہا کہ ام البنی نے او دے نال تو او عرب دے خاندان دے وچوں بہادر اور جری دلیر کبھی مستقل مزاج یہ خاندان آ رہا ہے نا یہ تاریخ بڑی نہایت نفیس ہے بہادر نے چکن والا خاندان ہی نہیں آپ نے فرمایا پھر ام البنین نہ نکاح ہو گیا مولا علی پاک دا او دے وچوں 4 پتر ہوئے ایک دا نام حضرت عبداللہ دوجے دا نام حضرت عمر اور تیسرے دا نام حضرت عثمان اور چوتھے دا نام حضرت غازی عباس علمدار سنو سنو اج بات سنو اج میری گلاں سنو سنو اج بھرا سنو ناراض تے نہیں ہو گئے پیار نال کہو سبحان اللہ جڑے ویلے غازی عباس آیا ایک عبداللہ ایک عمر ایک عثمان جڑے ویلے غازی آیا غازی عباس علمدار آیا سکھ ویران دی او ڈاڈی ہلدی آکھن لوگ سیانے او درد و چھوڑا او سویو ہی جانے جنو درد لگے او جانے او درد و چھوڑا او اویو جانے او سو جانے جو جانے حضرت عباس نو سبحان اللہ مولا علی نے صاحبزادہ دیال مصطفیٰ صاحب چکیا کھڑکڑا کے مسکرا پہ ام البنین نے عرض کیتی حضور عبداللہ عمر عثمان آیا ہے تسی انہیں مسکرائے نہیں سنو گل آپ نے عباس نو منہ دے بل انج لٹایا توجہ ہے میرے وال واہ علی تیری عظمت تو بھی صدقے جاواں واہ علی تیری چشم بصیرت تو بھی میں صدقے جاواں مولا علی پاک نے انج کر کے بابا جی علامہ خوشی محمد انصاری صاحب انج کر کے مولا علی نے انج کر کے نہ عباس نو پہلے دن پیدا ہون تو بعد آپ نے انج منہ دے بل لٹایا لٹا کے نہ کنڈ تو کپڑا چکیا کپڑا چک کے چشمے پر نام ہو گئے نالے مسکرا پہ ام البنین نے پوچھا میرے سر دے تاج مسکرائے کیوں لالے فرمایا ام البنین جی وہ میرے سر دے تاج فرمایا تینو مبارک ہوئے عرض کیتی حضور قاضی مبارک دے رہے ہو فرمایا میں عباس دی کنڈ تے مشک دا نشان ویکھیا ہے ایدی وجہ تو میں تیرے نال شادی کیتی ہے کہ کربلا وچ حسین دی کنڈ سنبھالن والا آ گیا جے اللہ الصمد عرض کیتی حضور اس واسطے مسکرائے ہو باقی گلاں میں بعد وچ کراں گا اس واسطے مسکرائے ہو فرمایا سقائے مدینہ سقائے سکینہ تے اے دکھیاں دا لاجپال اے آ گیا ہے میں اس واسطے مسکرا پیاواں تیرے نال میں شادی اس واسطے کیتی ہے ربا کوئی پتر عطا کر دے جڑا کربلا وچ جا کے حسین دا ساتھ دے وے بھائی بھائیاں دے او ویری دے بھائی بھائیاں دیا باوا او باپ سردا اے تاج محمد تے ماواں ٹھنڈیاں جے چھاواں سبحان اللہ
میرے محترم جناب چودھری محمد غلام مصطفیٰ انصاری صاحب وہ بھی اتنے موجود نے. او حکم ہویا تو اس نے یوسف ویکھنا ہے؟ جی حضور میں ویکھنا ہے. فرمایا چلا جا تے جا کے نہ اس کنویں چ بیٹھ جا. مفسرین فرماندے نے 1200 سال. بولو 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 کنا سال؟ 1200 سال اس کنویں چ بیٹھا رہا. قدرتی طور تے نور دی لالٹین بلنی انہیں عبادت کردیا رہنا. سبحان اللہ. ایک پھل آنا وہ سارے پھلاں دی طاقت ہونی. چلو بھر کے پانی پی لینا. جدوں بھرا کنویں دے نیڑے لے آئے نا آئے بھراو جدوں بھرا کنویں دے نیڑے لے آئے نا تے ایک دوجے نال گلاں کرن. ہاں رسی بنو چھیتی سٹو جلدی کرو. یہ بھی بھرا ہی نے نا. وہ کی ہو گیا جی بولو تو صحیح یار. اسلام یہ کہ میں کولو تو نہیں گل پہ کہندا. ہاں جی یہ بھی بھرا ہی نے نا. انہاں آخیا جناب رسی کٹو. ادھر آواز ہے یوسف علیہ السلام بھراواں دا شکوا نہ کری مولا گل کیے. فرمایا اسی جدے نال گلاں کرنی آئے ہون اسی نویکھلیاں کر لینے آ. اے بھراواں دا بہانہ بنا لیا خوہ وچ آ جا یار یار نال گلی پہ جا. سبحان اللہ. اسی ایک بہانہ بنانے پہ کلا تے ہو نا. یہ شاعر نے ترجمہ کیویں کیتا ایک میں ہوا دوجا تو ہوے آجا بکھرائی تور بنا لئیے. ایک میں ہوا دوجا تو ہوے آجا بکھرائی تور. یہ ہن رسی کٹن والے بھی بھرا نے. ایک بنیامین بھی وچ بھرا ہے. ایک کٹن والے بھی بھرا نے. جدو رسی کٹی نا تے حسن یوسف نال جدو کنواں چاننے چ ہویا نا تے او تھلیوں آندا صدقے جہاں آ گئے ہو. اجے جبریل نہیں اپڑیا سر جی. تے او تھلیوں پہ کہندا ہے پیارے یوسف علیہ السلام آ گئے ہو. بھلا ہوئے جنہ راواں تو آئے ہو. صدقے جاواں جنہ راواں تو آئے ہو. میاں صاحب نے دا نقشہ بیان فرمایا. میاں محمد بخش صاحب فرمانے لے سکھ سکیندیاں اے مدت گزری یار نی پھیرا پایا ربا میرے یار ملن دا وقت کیوں نہیں آیا. حضرت سیدنا یوسف علیہ السلام ادھر حکم ہویا جبریل ٹل لا. یا اللہ کی گل فرمایا پیغمبر دا پیر پجڑ نہ دیویں. پجڑ نہ دیویں. اے وے سدرا دا رائی او دی طاقت اے وے کہ میرے خلیل میرے یار دی رسی ٹوٹی ہے تے لگا ڈگن نہ دیویں. اللہ جاندا ہے او پہلو ہی کہندا صدقے جاواں جنہ راواں تو یوسف علیہ السلام آئے ہو. آپ انجو دل ویکھ کے فرمان لگے تو کون ہے؟ میں تے کلا ہی اس کھوچ ہے. تو کون ہے؟ وہ سرز کیتی حضور میں اج دا بیٹھا ہویا وا 1200 سال ہو گیا. انج یوسف دی اکھاں چکھاں پا کے بوسا لے کے کہن لگا ہن مار چھڈ ہن کدے لئی زندہ رکھنا دے. مار چھڈ ہن کدے لئی زندہ رکھ.
آکھنا ہے اور یقین دہانی نال عرض کرنا کہ حسن یوسف ویکھ کے جان دے گیا تے جے حسن یوسف ویکھ کے جان دین والیاں دی اے حال ہے تے جنہاں حسن مصطفیٰ ویکھیا جنہاں حسن مصطفیٰ ویکھیا ہے حسن یوسف فقط ایک زلیخا بھول گئی اور کملی والے تیرا تے ساری دنیا ڈل گئی مرحوم جناب صاحبزادہ محمد ثناء اللہ قادری انصاری اللہ دی قبر تے رحمتاں دا نزول فرمائے اللہ نے انہوں نے شہادت دا درجہ بھی دیتا غریب پرور بھی ہوئے مسکینہ نال پیار کرنے والا بھی ہوئے پھر علماء نال محبت کرنے والا اپنے مسلک دا پکا تے پختہ آدمی حافظ صاحب ایسا وجود گھٹ ملتا ہے جسا اس نوجوان دا وجود سی تے عشق رسول وچ مست رہنا محبت مصطفیٰ دے اندر سرشار رہنا یہ میں سمجھنا کہ باپ دی گود اور ماں دے دودھ دا اثر سی ماں دے دودھ دا اثر سی یقین دہانی نال عرض کرنا ماما دے دودھاں دا بڑا اثر ہوندا ہے جدو سیدہ خدیجہ الکبریٰ دنیا تو جان لگیاں تے آپ نے اپنی دھی نو سینے نہ لا کے کس دھی نو جدہ نہ زہرا پاک سی سینے نہ لا کے فرمایا بیٹی جی اماں جان فرمایا میں کائنات دیا دولتاں تے عزتاں نو ٹھوکر مار کے تیرے ابے نال میں رشتہ قائم کیتا تے یہ میں امیری وچوں نکل کے فقیری وچ آئیاں میری بیٹی زہرا تو میرے دودھ دی کیڑی لاج رکھیں گی عرض کیتی اماں فکر نہ کر سارے جہان نو چھڈ کے تو رشتہ مصطفیٰ نال جوڑیا نا میں ساری نسل قربان کر کے ابے دے دین دا جھنڈا قائم رکھ کے جاواں تیرے دودھ دا اثر میں اجدا دیواں گی کہ آن والیاں نسلاں یاد کرن گیاں کہ زہرا پاک نے اسلام دی لاج کیویں رکھی ہے ماواں دے دودھاں دی بڑی تاثیر ہوندی ہے جدی ماں وی عابدہ ہوے جدی ماں وی نیک تینت ہوے تے جس باپ دی ساری زندگی فقیری درویشی وچ گزری ہوئے اور پھر قبلہ بابا بوری علیہ رحمہ دی منظور نظر ہون اور غوث پاک دے شیدائی ہون اور جناب محمد مصطفیٰ دے عاشق ہون پھر گوداں دا اثر کیوں نہیں ہوندا وکان ابوہما صالحا قرآن نے کیا کہ باپ اگر صالح ہوئے نیک ہوئے تے او دا اثر ویکھو نا ہن تسیں سنیا باپ خود کھڑا ہو کے کہہ رہا ہے ایس پر فتن دور کڈا نصیبہ والا وہ پیو ہے جدی اولاد ایڈی تابعہ دار ہوئے بہرحال دعا کرنا کہ مرحوم دے اللہ درجات نو بلند فرمائے گل میں عرض کر رہا سب پراواں دے بارے جدو حضرت یوسف علیہ السلام نو پراواں نے کنویں دے اندر پھینک دیتا تو پھر اللہ دی کریمی دے نال پھر او آپ فرماتے نے لوگوں پلے کھینچنا رہنا جدو پرا مینوں کنویں وال لے کے آ رہے سن تے راہ وچ میری ماں دی قبر آئی راہ وچ میری ماں دی قبر آئی مسلمانوں پیغمبر فرماندے نے میرا خون کھولیا شاہ جی کہندے نے میرا خون کھولیا مولا کدی میرے ہاتھ بدے نہ ہوئے اج ماں نو سلامی دیواں ایڈا تابعہ دار ماں دا پتر ثناء اللہ ایک اللہ دا پیارا پیغمبر یوسف علیہ السلام فرماندے لئی میرے جڑے ویلے ماں دی قبر آئی صاحبزادہ محمد اکرم چشتی سیالوی صاحب نبی دے ہاتھ بدے ہوئے نے پیر بدے ہوئے نے عرض کیتی اماں جی میں کہہ دیا کیڑے ہتھاں نال تانوں سلام کرا اماں تسی میرا رونا نہیں سو ویکھ سکدے ماں مرے تے ماں پہ مکھ
تے ویر مرل بیڑا ویلا ماں مرے تے باپ مک دے ماں مرے تے ماں پہ مک دے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرل بیڑا ویلا باپ مرے محمد بخشا تے مک جاندا جے وہی ویلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت مولانا حافظ مشتاق احمد سلطانی صاحب میں اپنی آنکھاں نال مرحوم دا جنازہ نکلدا ویکھیا اے بھرا کھڑے نے ایڈا صابر باپ نہیں ویکھنا اکھاں وچ اتھرو کوئی نہیں دل نو ایڈے صبر نہ رکھیا انہاں پیڑاں نو پوچھو جنہاں دا جوان ویر جائے انہاں ویراں نو پوچھو جنہاں دا جوان پرا جائے باپ نو میں ملیا مینوں کہندے نے سلطانی صاحب جویں میرے مالک دی رضا باپ دیا اکھاں وچ اتھرو ڈگدے نہیں ویکھے مسلمانا اگر پراواں دا رنگ پوچھنا ہے اگر پترا دا رنگ پوچھنا مینوں رہن دے نبی دی چولی ہے ادھر ابراہیم صاحبزادہ زیاد صاحب ادھر حسین ابو عباس راوی لے فرماندے نے کملی والے فرماندے میں جبریل ویکھیا جبریل بڑا حیران ہے میں پوچھا جبریل حیران کیوں ہے عرض کیتی حضور پتر دو نے انہاں دوواں وچوں ایک کھڑن دا حکم ایک تواڈا ہے ایک فاطمہ دا جگر ہے فاطمہ انج تواڈا جگر ہے میری سرکار فرمایا پتہ تے مینوں پہلوں بھی ہے پر مینوں ویکھ لین دے فرید ٹاؤن دی جامعہ مسجد یا رسول اللہ وچ بیٹھنے والے ہو ایمانداری نال دسو نبی نے ادھر ویکھیا پھر ادھر ویکھیا فرمایا جبریل میرا ہی لے جا میں رو لواں گا ایدی ماں ماریا قبطیہ وادی رو لوے گی میرے کولو علی روندا نہیں ویکھیا جانا میرے کولو فاطمہ روندی ویکھی نہیں جانی مسلمانوں میری سرکار فرمایا میرا ہی لے جا پلکوں کا حلقہ توڑ کے آنسو نکل گئے میری سرکار دی گود اندر اپنا پتر 3 دن دے بعد فوت ہو گیا آپ ویکھ کے حسین نوں فرماندے نے پترا میں تیرے تو اپنا پتر قربان کیتا ہویا ہے عرض کیتی نانا جی ویلا آن تے دیو تساں ایک قربان کیتا ہے جے میں ایک بھی رکھ گیا میرے نال گل کر لینا سبحان اللہ حضرت سیدنا یوسف علیہ نبی علیہ پتران دا رنگ پوچھنے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگیا تے کر کر عذر بہانے پترا دی محبت پراواں دی محبت بڑی عجیب جی محبت ہے حضرت علی المرتضیٰ نو کریم آقا نے فرمایا تے پھر او دور بھی یوسف علیہ السلام تے آیا
کدی کنویں چ ڈگن، کنویں چوں نکلن تے پھر وکن، پھر مل پوے۔ مفسرین فرماندے نے مل پیا کیوں؟ رب نو کی لوڑ سی ویچن دی؟ سیدنا یوسف علیہ السلام نے ایک دن شیشے دے سامنے منہ کیتا۔ ساڈے اج کل دے چھٹے پھوکے نوجوان انہاں نو کم ہی کوئی نہیں بغیر شیشہ ویکھن تو، بغیر وال وان تو، بغیر کم ہی کوئی نہیں۔ غصہ نہ کرنا میری گل دا مسلمانہ، اگر 15ویں 14ویں صدی وچ جوان دی ایک کیفیت ہے تے جڑے حسن دا لشکارا ویکھ کے ہزاراں لوگ پاگل ہو جان، لال تے ہیرے جواہرات لے کے مل لین ٹر جان، ہے نا؟ تے پھر یہ تے حسن یوسف علیہ السلام دی بات ہے۔ اس تو تک نوبت کیوں پہنچی؟ اللہ دے پیغمبر نے ایک دن شیشہ ویکھیا، ویکھ کے خیال آیا کدی میرا مل پوے کہ کھرے کنا کو پوے۔ اتوں آواز آئی پا دیا مل۔ سنو سنو کیوں مل پیا؟ اگر جی پا دیا مل، پھر کھوٹے درم مل پا دیتا۔ فرمایا نبی ان پلیکھت نہیں رہ گیا، ہن پاواں مل۔ مصر دے بازار وچ بہا دیتا، لال ہیرے جواہرات، ادھر کھوٹے درم ادھر لال ہیرے جواہرات۔ ایک بڈھی جی مائی وڈیری جی، مائیاں بھی بڑیاں نصیباں والیاں ہوندیاں، بڈھی جی وڈیری جی مائی ہاتھ چ نسوت دی اٹی پھڑی ہوئی کر سرفراز صاحب ٹری جاوے۔ کسے پوچھے بی بی تو کتے چلی ہے؟ اس آکھا میں بھی یوسف نو لین چلی ہوں، میں بھی یوسف نو۔ انہیں آکھا کوئی عقل ہے ہی؟ اس آکھا ہوندی تے پھر جاندی کیوں؟ عشق دے ویڑے چ عقل دا کی دخل ہے؟ ہاں جی جی عقل ہوندی تے پھر جاندی کیوں؟ اس آکھا تے چلی کتھے میں؟ آکھا میں بھی یوسف لین چلی ہوں۔ اس آکھا اوتے لال ہیرے جواہرات لے کے لوگ سر مارن ڈے نے تے تو سوتر دی ہٹی پڑھ کے ٹری ہے؟ اجازت ہوئے ساڈے اس علاقے ضلع گجرانوالے دی عظیم ادبی اور عشقی اور اہل سنت و جماعت دا عظیم شاعر جناب حضرت سائیں سردار علی صاحب سردار آپ ککا کولو والے آپ فرماندے نے مائی دیاں اکھاں چ اتھراں ڈگ پیاں تے مائی کہن لگی چنا پتا اٹی تے لبن لئی تے نظر بھکھی صرف دی سی حشر کرتے رہے گا نام میرا ایک مائی بھی یوسف خرید دی سی چنا پتا چنا چنا پتا چنا چلنا پتا اٹی تے لبڑا نہیں پر نظر پکھی صرف دی سی حشر کرتے رہے گا نام تیرا حشر کرتے رہے گا نام میرا ایک مائی بھی یوسف خرید دی سی۔ ہن ساڈے بڑے بڑے مولوی واعظ مقرر جدو کھلو دے نے نا کہندے نے جی میں بھی اس مائی والی اٹی والا ہی حال ہے۔ اٹی یاد آئی کہ نہیں آئی؟ مسیتاں چ بھی اٹی یاد آ گئی ہے جی۔ ممبراں محراباں تے بھی عاشقاں نو کہنا پی گیا۔ ساڈی وہی مثال ہے جی وہ یوسف علیہ السلام والی جڑی مائی نا سوتر دی اٹی لے کے گئی سی۔ اے نے بھرا سن انج دے بھی بھرا ہوندے نے۔ نبی پاک نے مولا علی نو اپنی ہتھی جنگ تے ٹوریا تے سر جی جدو جنگ تے ٹور لیا نا تے کلے حضور بیٹھے تے دعا پہ کرن
سبحان اللہ یا اللہ انہاں چکر میری روح پرواز نہ کریں جنہ چکر علی وخان علیہ سبحان اللہ اے ابرا اے کیے پرا تے پھر پرا بھی انجدا ہوئے جد جمے تے آنکھی نہیں کھولی میں پوچھا پیارے علی تساں آنکھ کیوں نہیں کھولی فرمایا میں آن والے بھراواں نوں سبق دینا چاہنا مصطفیٰ دا بھرا ہی لگدا سا لیکن عشق دی دنیا چ دسیا بھی اے بھرا ہی نہ سمجھیا جے میں محبوب دے واسطے آنکھ کھولی کوئی نہیں میری سرکار نے فرمایا علی تو جمدیاں سار آنکھ نہیں کھولی وجہ عرض کیتی حضور جتھے آیا سا وہ تے سی بیت اللہ وچ سی 360 غیر اللہ تے میں دعا کر کے آیا سا آنکھ ادوں ہی کھلے جدو آجے محمد رسول اللہ آنکھوں تو ہی کھلے جدو آجے محمد رسول اللہ صلی اللہ اچھا پھر نبی پاک نے علامہ خوشی محمد انصاری صاحب حضور نے کیڑا پھر اجر دیتا علی تو بغیر میرے تو آنکھ نہیں کھولی اے نہیں کھولی میرے پیرے باہو دی قلم اٹھی آپ نے فرمایا اے تن میرا اے چشمہ تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھ لولو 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 دے لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جاگو اتنا ڈٹھیا میلو صبر نہ آوے اور کی دائی وال بچاؤ مرشد دا اے دیدار کہوں مل باہو مینو لکھ کروڑا حجاں سبحان اللہ عرض کیتی حضور میری سرکار نے فرمایا اور سن لو میرے امتیو جی آقا فرمایا 4 چیزاں نو ویکھنا ہی عبادت ہے کی نام لالا سید افضل صاحب 4 چیزاں نو ویکھنا نماز پڑھو تے نماز ہے محترم روزہ رکھو تے روزہ ہے حج کرو تے حج تے زکات دیو تے صدقہ خیرات دین والے ہو لیکن وہ کیڑی 4 چیزاں نے فرمایا ماں پہ ہوئے زندہ اگر تو با وضو ہو کے ویکھیں تے پھر تے سونے تے سہاگا ماں پیو دے چہرے نو ویکھنا عبادت قرآن پاک نہیں پڑھیا پڑھ کے ہی ویکھ لے عبادت تنبیہ الغافلین چاہندا اگر اوراق تھل کے زیارت کریں کہ اے دا فائدہ کی ہوئے گا تیرے فوت شدہ ماں پیو نو اللہ ثواب پہنچائے گا انہاں دے چھوٹے گناہ قبر صرف تیرے قرآن دی زیارت کرن دی وجہ تو انہاں دے معاف ہو جان گے 2 اور تیسرا فرمایا کعبے دے دوالے چکر کٹ پاویں نہ کٹ صرف بیٹھ کے ٹک ٹکی لا کے ویکھدا جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ تحالی ہو کے آئے نے اور پھر کفیت ہی عجیب جی ہوندی ہے انج ویکھیا ٹک ٹکی لا کے ویکھی آؤ عبادت یا اللہ چوتھا فرمایا مولا علی دے چہرے نو ویکھنا اما عائشہ صدیقہ راوی ہے آپ فرمانی نے ایک دن مولا علی ساڈے گھر آئے میرے ابا جی جیوں لگے تاڑی لا کے علی دے چہرے ال ویکھن
نہ سجے نہ کھبے نہ دائیں نہ بائیں، نہ شرق نہ غرب نہ لیندا نہ چڑھتا نہ دکھن نہ پہاڑ۔ وہ چلے گئے، میں پوچھا ابا جی اج مولا علی دے چہرے نو کی لگا سی؟ تو ستیان اگا پیچھا کیتا ہی نہیں۔ فرمایا تیے جدوں دا میں مصطفیٰ دے لبا چ سن بیٹھا نا کہ علی دے چہرے نو ویکھنا عبادت ہے، تے صدیق دا عشق بھی کہندا علی آیا ہوئے تے سجے کبے نہ ویکھ۔ اللہ سنی ہوئی ہے تو حدیث مصطفیٰ دی، علی نو تے ویکھنا عبادت خدا دی، علی علی جپ تیرے عیب لک جان گے، علی علی جپ تیرے عیب لک جان۔ حابیل اور قبیل اے بھی پرا نے، پرا نے پرا نو مار دیتا۔ بولو بولو، دوجا پرا آیا، انہوں نے پرا نو کنویں وچ جا کے پھینک دیتا۔ ہن او جڑا 1200 سال دا بیٹھا سی، ہاں انہیں بھی ویکھیا تے جان دے دیتی۔ جی جی جان دیتی۔ ہن اے کون ہے پرا جنہوں نبی پہ کہندے نے انت اخی فی الدنیا والآخرہ، تو میرا ایتھے بھی ویر ہے، قیامت نو بھی میرا، بولو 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 یار، ایتھے بھی ویر ہے تے قیامت نو بھی، جنہوں نبی یہ کہہ دے کہ تو میرا ایتھے بھی ویر ہے تے قیامت نو بھی۔ پھر میں دوسرے ویران دی بھی گل سناواں۔ امام حسن علیہ السلام فرماندے ہیں میں اچانک گھر آیا، اچانک تے ویکھیا میری اماں دروازے دی اوٹ وچ کھڑی ہے۔ میں پوچھا اماں جی خیر ہے؟ بیٹا وڈے ویلے دا تیرا ویر حسین کدھر نکل گیا ہے۔ اج بھی کدی تسی تجربہ کر لینا، جس بچے نے گم ہونا ہوئے نا وہ دے پیروں چ بڑی تیزی ہوندی، اتھوں گم ہوئے گا اوتھے جا کے لبے گا۔ ایویں امام حسین علیہ السلام نکلے تے خرمے دے باغ جا کے بیٹھ گئے، بچے سن، شہادت دی انگل دے نال درخت دے تھلے بیٹھ کے لیکا مار دینے پہ۔ سالیہ یہودی آیا، اچانک حسین پاک نے نظر صاحبزادہ ضیاء المصطفیٰ سمجھ چکی، جد چکی نا اس یہودی دی آنکھاں چکھاں پئیاں، اندروں ہوک اٹھی، چک لے نو، عقل کہن لگی دھیان نہ چکی، یہ فاطمہ دا نور نظری، فاتح خیبر دا پتر ہی تے محمد دا دوت رہی۔ عقل کہن لگی جو نہ پوچھ لیا تے اوکھا ہوئے گا، عشق کہن لگا سودا کر ویلا کیڑا وینے، چکے نو سودا کر ویلا کیڑا وینے۔ حضرت امام حسن ارشاد فرماتے لے جڑے ویلے میں آیا میری ماں نے فرمایا بیٹا میں 12 مرتبہ دروازے وچ آیا پترا پتہ کر تیرا ویر نہیں پیا لبدا۔ اے ہی پراواں دی قدر۔ امام حسن کہندے نے اماں جی تسی بیٹھو میں پتہ کر کے ہونا۔ آپ خرمے دے باغ وچ گئے، سالیہ یہودی تے چک کے لے گیا نا گھر، گھر لے گیا، سونی جی چھیج بچائی، کھانا دیتا، ادب نال بٹھایا، نوکری پہ دیندا ہے۔ امام حسن علیہ السلام فرماندے لے میں خرمے دے باغ وچ جا کے اونچی ساری آواز دیتی ویر حسین، اما اڈیک رہی ہے ویر حسین ہوے تے بولے، ویر حسین کوئی نہیں بولیا۔ آپ فرماندے نے میں سجے گیا پائی پائی کہہ کے واجاں مار لے پر میرا ویر حسین ہوے اوتھے تے جواب دے وے۔ آپ فرماندے نے میں دیکھیا ایک ہرنی ٹری آ رہی ہے، خیال آیا حسن سارا جگ تیرے نانے نو جان دے، اس ہرنی کلو پوچھواں حسین کتھے وے۔ ہرنی نو اج کر کے حسن نے مخاطب ہو کے فرمایا نی ہرنیے دس مینوں
تو جنگل دے رہن والی ہے میرا ویر کنے کھڑیا ہے ہرنی نے آسمان وال منہ کیتا عرض کیتی ربا بولن دی طاقت دے تیرے محمد دے دوترے نے آواز ماری ہے کدرے بے ادب نہ ہو جاواں تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری نعرہ سلطانیہ تیرے حضور دے سونے نواسے نے آواز دیتی ہے ہرنی بڑے ادب نال کہندی ہے شہزادہ رسول تو سالے یہودی دے گھر ہی واقفہ فی بیت ہی انہیں اپنے گھر چ لکا کے رکھیا ہویا کسی نو ویکھن نہیں دیندا آپ نے فرمایا ہرنی مینوں تے او دے گھر دا بھی نہیں پتا عرض کیتی حضور میں کو پاکستان دا جانور ہاں سبحان اللہ عرض کیتی لج پالا میں کو پاکستان دا جانور ہاں جڑا میں آداب رسول نو نہیں جاندا میرے پیرے باہو ایویں نہیں فرمایا سارے کہو سبحان اللہ ساڈے تے ٹل نہ پایا کرو آپ بھی ٹل لا لیا کرو میری سرکار نے فرمایا بے ادب کی جانل سار ادب دیگی گئے ادبا تھی واجے جڑے بڑ کدی کھیڑے آہی او کدی نہ تھیل دے اے رانجے خون جڑے مٹی دے اے پھانڈے آئی او کدی نہ تھیل دے کانجے اجن عشق حضور جینا عشق حضور نہیں منگیا میرا کامل باہو او گئے دوی جہانی واجے سبحان اللہ ہرنی بڑے ادب نہ کہہ دی حضور چھاڑو نہیں ہاں کتھے دوری کلو کے کہندی ہے وہ کر جے اللہ اکبر سبحان اللہ امام حسن علیہ السلام نے انج کر کے دستک دیتی سالیا بننے نکلیا باہر بھی ویکھیا جڑا اندر رکھیا سی او دل بھی ویکھیا کہنے لگا ربا تیرا شکر ہے ایک تے چن چک کے لیندا ایک آپ ہی آ چڑھیا ہے ایک چن چک کے لیندا ہے ایک امام حسن علیہ السلام نے فرمایا میرا ویر تیرے گھر ہے انہوں نے کیا ہاں حضور میرے گھر ہی ایک چیتی چیتی کر کے دے دے اگر میری اماں بطول نے ہاتھ چک دیتے قیامت تک کوئی یہودی باقی نہیں رہنا عشق بڑا کھوچری ہوندا ہے علامہ صاحب عشق بڑا بریک ہوندا ہے شاہ جی بڑے آرام نہ لگا ود کے نا سالیا امام حسن دا ہاتھ پھڑ کے کہنے لگا لاجپال ایڈے سخت تے نہیں نہ ہوندے لاجپال ایڈے سخت تے نہیں نہ ہوندے تسی دسو ہو والا تواڈے ابے دا کی نام ہے عشق نے ہور دھیانے لا دیتا آپ فرمان لگے دھیانے نہ لا میں تیرے نال جڑی گل کرنا وہ جواب دے نہیں حضور دسو والا تواڈا ابا کون ہے آپ نے فرمایا میں کو خاندان تینوں دسن نہیں آیا میں نہ جوڑا اندر ہے ہی انہوں دے آپ نے عرض کی حضور نہیں تو دسو تے تہاڈا ابا کون ہے آپ نے فرمایا اسد اللہ الغالب یسوب الدین میرا بابل مولا علی ہے کرم اللہ وجہ الکریم پھر پوچھے تہاڈی ماں کون ہے جدو ماں دا نام لیا پھر پوچھے تہاڈا نانا کون ہے
جدو نانے دا نام لیا تے سالیا کہن لگا ہن رولا تے نہیں نہ رہ گیا، کلمہ پڑھاؤ تے اندر آؤ۔ جی جی کلمہ پڑھاؤ تے اندر آؤ، نہیں پرا کلمہ پڑھاؤ تے اندر آؤ۔ جڑے ویلے اندر آ گئے، اگے کلا سی حسین بمین حسن، حسن بمین حسن، جد دوویں حسن کٹھے ہوئے نا تے پھر نقشہ رسول دا نظر آیا۔ سالیا کہندا میرا گھر تے معراج دی رنگ بن گیا، میں دعا وال وینا تے جدو کلمہ پڑھ لیا تو دعا نو بیٹھ کے عرض کیتی حضور چلو چلیے ہن، پڈوکلی بن لئی سر تے، نظرانہ چک لیا زہرا دے ویڑے وال، اگے دوویں لا لے۔ یہودی راہ چ جڑا ملے او سالیا تینوں کی ہو گیا؟ وہ کہن لگا کیڑے منہ نال گل کراں، کس کس دا میں ذکر کراں، کیڑے منہ نال گل کراں، کس کس دا میں ذکر کراں، ہے درد گھرانے دا جی جی بڑا سونا، ہے درد گھرانے، منہ کھول کے پڑھ لو، ہے درد گھرانے دا جی جی حضرت امام حسن امام حسین اگے اگے، او نو مسلم پیچھے پیچھے، توجہ ہوئے اے پرا اے پرا۔ سیدہ پاک دے دروازے تے آ کے شہزادے نو اندر کر کے کہن لگا اے نظرانہ لے جاؤ، ماں نو جا کے پیش کرنا تے کہنا مجرم باہر بننے کھلوتا ہے، مجرم نو معافی دے دیو۔ آپ نے فرمایا جاوے حسین جا کے انہوں آخ تیرے ابے کولو معافی منگے۔ جدو مولا علی وال گئے آپ نے فرمایا پتر تے میرے ہی نے، دوترے مصطفیٰ دے نے، مصطفیٰ کولو معافی مانگ۔ جدو مصطفیٰ وال گیا مصطفیٰ نے فرمایا دے چ شک کوئی نہیں، نواسے میرے ہی نے پر محبوب او دے نے، نواسے میرے نے پر محبوب آدھے نے، او دے کلو جا کے معافی مانگ۔ 17 دن کنے بولو بولو کتنے دن؟ 17 دن عاشق جنگل وچ چیخاں ماردا رہیا تے میاں صاحب دی بولی چرچ کراں بابا جی، مولانا خوشی صاحب میاں صاحب دی بولی وچ چرچ کراں، جنگل وچ رو کے آندا کی رہیا ہے؟ آندا رہیا ہے میرے دوستو، عرض کردا رہیا ہے توڑے رد عرض کرے سی توڑے عرض قبولے، وہ دوی جہانی وہ میں تے پھڑے آئی دامن آل رسولے، اے صدقہ اے اولاد اپنی دا میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائی او صدقہ شاہ جلالی، پاؤ خیر محمد تائی او صدقہ شاہ جلالی، آل اولاد میں آل اولاد تیری داؤ منگتا، آل اولاد آل اولاد تیری داؤ میں منگتا، میں کنگال زیانی، پاو
میاں صاحب بھی حد ہی کر چھڑی پاو خیر محمد تائی او صدقہ شاہ جلالی. بابا جی میاں صاحب اتنے ہی نکلوتے آپ فرماندے نے روح شہزادہ ہوں تھوڑے نہ گل کراں عاشقو پہنچو ذرا اتھے روح شہزادہ اے منزل پوتا کر کر بہت ہی لے دل بر اگوں ٹوٹ لے آدھا کامل پیر وسیلے. اگر میں ایک ولی دی گل چھیڑا تاجدار سیال شریف حضرت خواجہ شمس العارفین رحمت اللہ علیہ سرزمین توسا شریف آفتاب توسا شریف سلطان الاولیاء شہنشاہ چشتیاں حضرت خواجہ شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ بیٹھے نے. سبحان اللہ. حضرت خضر تشریف لے آئے تے حضرت شمس العارفین مراقبے وچ بیٹھے. سبحان اللہ. آپ نے فرمایا درویشو حضرت خضر نو ویکھنا ہے؟ سارے آکھیا جی ویکھنا. او آئے تے چلے گئے. اللہ اکبر. انج کر کے ویکھیا تے فرمایا خضر تہاڈا نا ہے؟ خضر نے منہ اگے ہتھ کر کے عرض کیتی حضور محمدی سمجھ کے زیارت کرنا ہے رولا تے نہ پاؤ. محمدی سمجھ کے زیارت کرنا آیا تے رولا تے نہ پاؤ. میں آ گیا آئے گئے چلے گئے. آپ نے فرمایا کسی خضر دی زیارت کرنی ہے؟ سارے کیا جی کرنی ہے. شمس العارفین خواجہ صاحب دے کندھے تے ہاتھ رکھ کے نا شاہ سلیمان توسوی نے مسکرا کے فرمایا تو سامنے ویکھنا خضر نو. عرض کیتی حضور کیڑا خضر؟ کیڑا خضر؟ ہم تو بیٹھے ہوئے ہیں تصور جانا کیے ہوئے. مراقبے وچ بیٹھے سن نا انج موڈے تے ہاتھ رکھ کے فرمایا تو بھی ویکھنا خضر؟ عرض کیتی حضور کیڑا خضر؟ فرمایا جڑا خضر ہے وے. عرض کیتی جی اس خضر نو ویکھاں جڑا تانوں ویکھنا ہے. سرکار اس خضر نو ویکھاں جڑا تانوں ویکھنا ہے. میرا تے خضر ہی تو ہے. میرا تو ہی خضر ہے. میں کس خضر وال ویکھاں؟ آپ نے صرف ہاتھ چک کے اتنے ہی فرمایا یا رب سائیں سیالاں نو رنگ لائی. یا رب سائیں سیالاں نو رنگ لائی. اج دنیا دے چپے چپے تے سیال شریف ہو رہی ہے. کس بات پہ ہو رہی ہے؟ میری سرکار نے فرمایا روح شہزادہ اے منزل پوتا کر کر بہتے ہیلے او دل بر اگوں ٹوٹ لیا دا دل بر اگوں او ٹوٹ لیا دا کامل پیر وسیلے. سبحان اللہ سبحان اللہ. تکبیر اللہ. آپ نے ارشاد فرمایا مولا علی پاک کل گئے. مولا علی آکے پتر تے میرے ہی نے. جا کے نبی کو معافی منگو. نبی وال گیا. نبی نے فرمایا دو ترے تے میرے نے پر محبوب ہو دے نے. پھر 17 محبوب ہو دے نے. اتھو معافی مانگ. 17 دن جنگل روندا رہا. 17 دن دے بعد جبریل حضور کو لایا. آکے عرض کیتی آقا وہ جڑا جنگل وچ سالیا روندا نا پیا رب فرماندا میں راضی نامہ کر لیا تسی بھی راضی نامہ کر لیا. میں راضی نامہ کر لیا تسی بھی راضی نامہ کر لو. یہ نہ بھرا بھرا جاوے تے بھرا دی برکت دے نال ایمان ملے. ہن دوسرے بھرا دی گل سن. جدو مولا علی نے فرمایا ام البنین تینوں مبارک ہوئے. ام البنین تینوں مبارک ہوئے. میں مسکرایا اس واسطے ہاں کہ سقائے سکینہ آ گیا تے کربلا والے حسین دی کنڈ سنبھالن والا آ گیا. اے بھی تے بھرا ہے نا. آپ فرماندے نے میں دادے دا دور 2.5 سال ویکھیا.
میں تایا امام حسن دی شہادت میں اکھیں ویکھی ہے، مرید بھی ویر دے سن، مرید بھی حسین دے نے، اللہ اکبر، اور میرے پیشوائے کامل عارفاں دے سلطان نے مرید دی شرح کردیاں ہوئے عین الفقر وچ فرمایا المرید لا یرید، فرمایا مرید وہ ہوندا ہے جدا ارادہ ہی کوئی نہ ہوئے۔ اللہ اکبر، بے شک، کی مقصد؟ فرمایا نال مثال دیندے نے کہ کدی مردے نو غسل دیندیاں ویکھیا جی؟ کہ جی ویکھیا۔ آپ فرماندے نے اگر مردے نو غسل دتا جائے تے غسل دین والا جدھر مرضی چک کے رکھ لے مردہ کسکدا ہے؟ فرمایا تو اپنے مرشد دے سامنے انج رہو۔ اللہ اکبر، مولانا غور کرنا، حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے فرمایا کہ تو اپنے مرشد دے سامنے اس شکل وچ رہو جویں غسل دین والا مردے نو جدھر مرضی چکے، ہاں بے شک، او دی کوئی رضا نہیں، جدھر مرضی چک کے رکھ لے۔ تو فرمایا جدو اس حد تک تیری شیخ نال ارادت ہوے گی پھر ایک وقت آ جائے گا کہ محمد نو بھی کہنا پہ جائے گا کہ جو کچھ رب نے میرے سینے چ رکھیا سی میں صدیق دے سینے وچ رکھ چھڑیا۔ یہ ایویں نہیں سودا ملتا کہ جدو صدیق دے سینے وچ آیا تو دوسرا خلیفہ کی کہندا یا اللہ مینوں صدیق دے سینے دے لو بنا دے۔ پوچھا گیا تسی یہ دعا کیوں کر دے ہو؟ آپ نے فرمایا تانوں حکمت دا نہیں نہ پتا، ڈائریکٹ نظر خدا دی نبی دے سینے تے اور نبوت دی نظر صدیق دے سینے تے، تے جڑا صدیق دے سینے دا لو بن گیا او دی پھر کیسی شان ہوے گی۔ ہن سنو اما عائشہ صدیقہ تے سیدہ مکالمہ کی نام ہے جناب دا؟ بھائی غلام فرید صاحب سنو تذکرہ۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے مینوں رب نے 10 شاناں او دتیاں نے کسی عورت نو نہیں دتیاں۔ اگو فاطمہ زہرا بڑے ادب نہ کر دی اما جی اونج تے تسی میری روحانی ماں ہو، مینوں تسی یہ دسو میرے ابے دا تہاڈا ابا غلام نہیں؟ ماشاءاللہ نہیں اپڑے نہیں تسی اج، تسی یہ دسو سر جی میرے ابے دا تہاڈا ابا غلام نہیں؟ غلام ہے تے پھر تسی غلام دی دھی نہیں، میں آقا دی دھی نہیں۔ اگوں عائشہ صدیقہ دا پیارا جواب سنو، بیٹی یہ تے شک کو نہیں، تیرا نکاح علی نہ لے، میرا نکاح تیرے ابے نہ لے، تو علی نال رشتے چ جانا میں نبی نال جانا، دس سن تو وڈی ہے کہ میں وڈی ہے؟ تو افضل ہے کہ میں افضل ہاں؟ تیرا نکاح جڑا ہے وہ مولا علی نال ہے تے میرا نکاح جڑا ہے وہ جناب محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نالے۔ جڑے ویلے اینی گل کیتی نا تے حضرت فاطمہ الزہرا دے متھے دے بل بدلے، جد بدلے نا تھوڑی جی ناراضگی دا اظہار نظر آیا، قامت یا عائشہ، حضرت عائشہ اٹھ کے کھڑیاں ہو گئی، اٹھ کے کھڑیاں ہو گئی، گلاں کردیاں اٹھ کے کھڑیاں ہو گئیاں، جپا مار کے فرمایا بیٹی ہے تے گلاں دیاں گلاں لے، پر جتھے حضرت فاطمہ الزہرا دا مقام ہے اوتھے عائشہ دا بھی دل کردا کاش میں زہرا دے سر دا ایک وال ہی ہو جاواں۔ جتھے زہرا پاک دا اپنا مقام ہے نا اوتھے تے میری بھی یہ تمنا ہے کہ کاش میں حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے سر دا اقبال ہی ہو جائے۔ حضرات محترم، باپ بیٹی، ماں تے دھی، بھرا تے بھرا، بھرا تے بھرا۔ ام البنین فرمادیاں نے میں مولا علی نو مسکرا دیاں ویکھیا، پھر وہ وقت آیا آپ فرماندے نے میں 2.5 سال دادے نو ویکھیا، امام حسن دی شہادت بھی ویکھی، ادو بعد میں مرید بھی حسین دا ساں، مرید بھی حسین دا ساں۔ جڑے در کربلا دے ریگستان وچ عباس نے ٹبے لوائے نا جا کے، تے انہاں بے ایماناں نے کیا فرات دے کنڈے چو نا تو خیمے اکھاڑ لو، آپ نے فرمایا رام نوبہ مینوں کہندے نے عباس، عباس نکلے ابو سچوں چیر پھاڑ کرنے والا۔ اللہ اکبر، تانوں ہوش ہے میں حسین دے نال؟ اللہ اکبر،
سبحان اللہ بولو بولو یار تانوں ہوش ہے میں حسین دے نال ہاں سبحان اللہ میں کوئی بھرا بن کے نہیں آیا اللہ اکبر میں نوکری دین آیا صدقے جا امام حسین دی فراست تو کندھے تے ہاتھ رکھ کے فرمایا عباس جی حضور مٹھی بولی مٹھی بولی سارے کہہ دیو سبحان اللہ اے مٹھی بولی صاحب زیادہ ضیاء المصطفیٰ کہنے ساڈے بھرا نے سانو ساری زندگی نہ لے کے آواز ہی نہیں ماری حسرت ہی رہ گئی ہے کہ بھرا نہ لیندا آواز ماردا حضرت امام حسین نے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا عباس خیمے چک لے عرض کیتی حضور کیوں چک لواں فرمایا مت رائٹر لکھ دے وے حسین پانی تو لڑن آیا ہے میں پانی تو لڑن نہیں آیا پانی تے میرا نوکر ہے پانی میرا نوکر پانی میرا نوکر یہ تو میں رضا دے ترکڑ تے کھڑا ہاں تے مینوں لوڑ کی اینوں منگن دی اللہ سبحان اللہ گل ذرا سمجھو 8 محرم ہے کنی محرم ہے اچھی بولو کنی محرم ہے 8 محرم ہے غلام گو صاحب راوی لکھدا ہے کہ امام حسین دا سارا خاندان کٹھا ہو کے نا تے کہن لگا کہ ابا جی پانی دیو آپ نے فرمایا تو صبر و رضا دی سلطنت دے وارث ہو تسا پانی کی کرنا عرض کیتی ابا جی فرات کولو تے نہیں منگ دے حسین دی ذات کولو منگنے فرات کولو نہیں پانی منگ دے حسین دی ذات کولو منگنے ہاں دو طرح دا ذکر ہے کہ امام حسین اپنے خیمے چوں بننے نکلے ایک تے انج چھوٹا جا پتھر ہے اس پتھر دے اوتے حسین نے ہاتھ رکھ کے فرمایا پتھر جاننا میں کون پتھر نے انج اکھا چکھا پا کے عرض کیتی کربلا دے مسافر کوئی میں اج دا جاننا کربلا دے مسافر میں کو اج دا جاننا میں تواڈے باپ دادے نو ابا و اجداد نو جاننا حکم تے کرو کی گل ہے فرمایا پانی چاہیے عرض کیتی لاجپال چک دے میں آ جانا تھلے ایک تے انج ذکر ہوندا ہے اور دوسرا ذکر ہوندا ہے کہ آپ نے نا انج خیمے دے دوالے باہر نکل کے اڈی زمین دے اوتے لا کے فرمایا زمینیں جاننی ہے میں کون زمینیں جاننی ہے میں کون زمین بول کے کہندی ہے ارکد برجلے کہ ہاذا مغتسل بارد و شراب اگر ایوب اڈی مارے میں پانی دے سکنی تے محمد دا دو طرح کر گل چاہیے کر گل محمد دا دو طرح کر گل محمد عربی دا دو طرح گل کر کی چاہیے تینوں کہ مینوں پانی چاہیے ہے پب چک لے میں آ جانا یزیدیاں نے آکھیا یار اسی تے چشمے بند پہ کرنے ہیں تے یہ چنگا جانا ہے انہیں پیغام بھیجا یزید نے بے ایمانو تواڈے کولوں حسین کولوں پانی بھی نہیں روکیا جاندا وی کوئے کھوددا پھردا انہاں اگلے جواب دے کے بھیجیا ٹل لا لا جڑی نانے والی طاقت ہے وہ کسے کھو تے نہیں نہ لڑی تو کڑ دھیانے لگا پیا جڑی نانے والی طاقت ہے ہن جڑے ویلے ایک بوند بھی صداقت نے منہ دے اوتے علامہ خوشی صاحب نہیں رکھی پھر سید نے پوچھیا بچے تو کہ پانی منگیا جے پیتا کیوں نہیں عرض کیتی ابا جی پانی پین واسطے نہیں سی منگیا اساں تے صرف اج چیک کیتا ہے کہ مدینیوں چل کے مکے آئے ہاں مکیوں چل کے فرات دے کنڈے تے آئے ہاں کربلا دے بازار وچ آ گئے ہاں تے ہسا چیک کی طرح کیتا کہ تیرے نانے والی طاقتاں گھٹتے نہیں گئیاں ساڈے بابل کولو اساں تے صرف طاقت ویکھی طاقت کدھر گھٹتی سبحان اللہ حضرات محترم امام علی مقام دا قافلہ میرے پیرے باؤ فرمایا جے کر دین علم وچ خوندا سرنے دے کیوں چڑھ دے 18,000 جو یا لمیا اگے حسین دے مرد خوجے عمل دے بیت رسولی پھر پانی بد کیوں کر دے جے کر دے ملازا نبی سرور دا خیمے تمبو کیوں سڑ دے دین سلام انہاں دا
کامل باہو جڑے سر قربانی کر دے سبحان کی نا جناب جناب بھائی عبداللطیف سلطانی صاحب بعض بندیاں نو رولا پہ جاندہ ہے کہ سلطان صاحب نے یہ کی فرمایا جے کر دین علم وچ ہوندا العلم نور علم تے نور ہے العلم حجاب علم حجاب ہے قرآن چاہتا کیوں جی مولانا مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها کمثل الحمار يحمل اسفارا فرمایا مثال ان لوگاں دی جنہاں نو میں تورات زبور انجیل تے ازبر حاصل دیتا لیکن انہاں نے او دے تے عمل نہ کیتا کمثل الحمار يحمل اسفارا فرمایا مثال انہاں دی انجے جی میں کھوتے دے اتے لدیاں ہون کتاباں انہوں کو مولوی آکھ لے گا میری سرکار نے ایو ہی گل کیتی ہے جے کر دین علم وچ ہوندا علم عالم و یعلم تعلم یہ دا میں نہ جاننا تے جانن دے بعد پہچان فرمایا ہونا جان تے لیا حسین پر پہچانیا نہ کہ محمد دا دوترا ہے اس واسطے آپ نے فرمایا جے کر دین علم وچ ہوندا ہاں جی او اس بلبوتے دے اوتے مر گئے اچھا دیکھنا اللہ نے فرمایا والعصر ان الانسان لفی خسر فرمایا بے شک سراسر انسان کاٹے وچے اس انسان تو مراد مفسرین فرمانے نے ابو جہل ہے کیوں فرمایا تینوں اجے بھی چلیا نہیں ہو پتا محمد دی میم دا پردہ چک کے وے تھلے تے میں ہی اور کون تے کڈا تو کاٹے وچے یار آ بھی گیا تینوں اجے بھی پہچان نہیں آئی کہ کون آیا ہے نا تو اس واسطے حضرت امام حسین علی مقام کربلا دے ریگزار اچ کھڑے نے سیدہ سکینہ دی 4 سال دی عمر ہے کتنی 4 سال بعد نے اس تو زیادہ بھی لکھے معصوم سکینہ اپنے چاچے عباس نو بڑے ادب نہ پوچھ دیے چاچا اسی کوثر دے وارث نہیں ہیں ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنی اسی کوثر دے وارث نہیں ہیں کہ بیٹی وارث ہے تو پھر پانی کیوں نہیں دیندا چاچا عرض کیتی بیٹی اس معاملے چ میں بے بس ہاں جب تک تیرا بابل اجازت نہ دے میں کس طرح جا سکنا میں مرید بھی ہاں تے خادم بھی ہاں دونوں ہی میری صفتاں نے میں کس طرح سیدہ سکینہ ادب نال عرض کیتی ہے لاجپال میں چک نہ کپڑے تھلے لے تے میرے بائبل دے خیمے وچ جا پھر تیرے بولن دی لوڑ نہیں میں گل کراں گی حضرت عباس نے سکینہ نے چکیا چک کے سینے نہ لایا حسین دے خیمہ پاک دے نیڑے آ کے کھڑے ہو گئے آپ نے فرمایا عباس خیر نہ لائے کون دسے ہوئے عباس خیر نہ لائے عرض کیتی حضور میں نہیں آیا اے لے کے آئیے جڑے ویلے کپڑے دے تھلے سکینہ نے لکھے لکھے ہاتھ بدے ہوئے لے شالا مسافر کوئی نہ تھی وے ککھ جناوا تو پھارے عرض کیتی ابا جی تھیاں نو ماپیاں دے گھراں وچ بڑے مان ہوندے نے میں اج پانی واسطے حاضر ہوئی ہاں اج عباس نو ٹورو پانی لے آوے مسلمانوں پرا نو تیار پیا کر دے پیر مرید نو تیار چشتی صاحب کر رہا ہے کیڑے انداز نال تیار کیتا سید نے عباس نو تیار کیتا جڑے ویلے ٹرن لگے حسین نے فرمایا عباس کھلو جاؤ عباس کھلو گیا ٹکٹی لا کے حسین نے ویکیا پھر فرمایا فاللہ خیر الحافظ وهو ارحم الراحمین جا تیرا اللہ
گے بانے دوجی وار عباس سے ٹریا آواز دیتی عباس کھلو جا عرض کیتی آقا توڑ دا کیوں نہیں فرمایا جدو دا امام حسن نو جنت البقیع وچ دفن کر بیٹھا مینوں پرا کسے نہیں آکھیا مینوں ویر کسے نہیں آکھیا جاندی واری ذرا ویر کہہ جا میرے دل دی صدر مٹ جائے گی عباس نے جو ہاتھ بدے عرض کی حضور شک نہیں کہ میں ویر ہاں پر قیامت تک جنی میری نسل ہوئے گی سیدہ دی نوکری رہے گی میں ویراں وچ نہیں اٹھنا چاہتا میں حسین دے نوکراں وچ اٹھنا چاہتا اے وفا دی دنیا اے وفا دی دنیا امام حسین نو اج بھی علوی عباس سی جتنے بھی اوان نے او حضرت عباس دی اولاد نے اج بھی سادات دے سامنے سر نہیں چکدے علویت ہاشمیت جیوں مدینے تو کٹھی ٹری ہے میرا مرشد کامل وی مولا علی دی اسے نسل وچوں اج بھی آپ دی بارگاہ دے اندر حضور سلطان بہو رحمت اللہ علیہ دا زمانہ پاک سی آپ بظاہر حیات سن آپ دی مسجد دا کام ہو رہا سی بابا جی تے سید لال شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دی مزار دے بار بار آپ دی مزار ہے او سیدوں کے دابڑے چک دے سن مٹی دے حضور دی کچہری نصیب ہوئی آپ نے مسکرا کے فرمایا باہو جی آقا فرمایا باہو ذرا دھیان نہیں کیتا عرض کیتی حضور کا دا فرمایا میری نسل دابڑے چک دیے تیرے کول پہچان نہیں آئی تین باہو عرض کیتی حضور ہو کون فرمایا لال بادشاہ نہیں آیا خون میرے مصطفیٰ نو اینا پیارا ہوندا ہے آپ نے بڑے ویلے دن چڑھیا تے دابڑا ہونا چکیا جی فرمایا جی لال شاہ تہاڈا نا ہے پوچھن دی لوڑ بھی نہیں پئی عرض کیتی حضور مینوں ہی لال شاہ نے فرمایا پھر اپنا آپ چھپایا کیوں جی عرض کیتی حضور میں چھپاندا تے تساں مینوں چھپن دینا سی اسے گلوں تے میں چھپایا اپنا آپ ہن تے نانے دی مرضی بن گئی ہن میں کیا ہاں جی پھر ساری زندگی حضور دی نوکری چ رہے تے حضور سلطان صاحب نے فرمایا لال بادشاہ ساڈا تہاڈا پیار ہے جدا ہوندا قبر چ تسی جانو ویکھو گے قبر چ اسی تانوں ویکھو آپ دی مزار دے نال ہی آپ دی مزار ہے دعا یہ ہے کہ اللہ کریم میرے برادر مکرم جناب محترمی و مکرمی جناب محمد ثناء اللہ قادری انصاری رحمت اللہ علیہ اللہ انہاں دی درجات نو اور انہاں دی والدہ مرحومہ دے درجات نو اللہ بلند فرمائے جو بھی اس خاندان دے وچوں فوت ہوئے نے اللہ انہاں دی بخشش فرمائے حاضری مقصود درد رسول میں رونا نصیب ہو جائے جب میری موت آئے تو مدینہ قریب ہو جائے میری آواز دے اندر میرے رفیق سفر کلاڑی اور سی ڈی موجود ہے تمامی احباب جی 25 تاریخ جی 5 تاریخ نو بروز بدھ بعد از نماز عشاء جامعہ مسجد بلال پسرور روڈ تے جنڈیالہ باغ والا اے جناب آ گیا کارڈ انشاءاللہ العزیز پیر طریقت جناب صاحبزادہ سید مدثر حسین شاہ صاحب دی قیادت دی اندر یہ پروگرام ہو رہا ہے 5 نومبر بروز بدھ بعد از نماز عشاء عنوان کی ہوئے گا عشق خلیل اور عشق حسین تمامی احباب بعد نماز عشاء قبلہ شاہ جی بھی تشریف لے آئے ہوئے نے تو تشریف لے آ کے ہن اٹھ کے کھڑے ہو جو درود و سلام دعائے خیر اور سارے دوست